جیڑا شخص کہتا ہے انہاں نوں اللہ دے پیغمبر دے نال پیار نہیں، اللہ دے پیغمبر دے نال محبت نہیں، اگر اللہ دے نبی دے نال پیار ہوندا، اللہ دے نبی نال محبت ہوندی، پھر 12 ربیع الاول نوں چڈیاں لاندے، 12 ربیع الاول نوں لائٹاں لاندے، 12 ربیع الاول نوں بازار سجاندے، 12 ربیع الاول نوں ایک پگڑا پاندے، 12 ربیع الاول نوں جناب والا بازاراں دے اندر نچدے ٹڑکدے اور جشن مناندے۔ او دوستا بیلیا یہ 12 ربیع الاول دا دن جڑا ہے یہ اللہ دے پیارے پیغمبر دی وفات دا دن ہے، میرے پیارے پیغمبر دی ولادت دا دن نہیں ہے، میرے نبی دے دنیا وچ آمن دا دن نہیں ہے، بلکہ اللہ دے نبی دے دنیا تو رخصت ہون دا دن ہے۔ اللہ دے پیارے پیغمبر دی بیٹی جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی